تاجدار ختم نبوت زندہ باد الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والذی جاء بالصدق وصدق به أولئك هم المتقون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب القدر واجب الاحترام موجود محترم علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس جامع مسجد غوثیہ حبیب کالونی بورے والا دے اندر انعقاد پذیر ہے میں شکر گزارا اجدیس محفل مبارکہ دے تمام بانیان دا اہلیان محلہ حبیب کالونی اور دیگر تمام علماء کرام جتنے تشریف لے کے آئے اللہ رب العزت دی بارگاہ چ دعا گو ہاں کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دی غار سور دی غار حراج گزرن والیاں راتاں دا صدقہ اللہ ساڑی سارے دی اج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائے علماء کرام تشریف فرمانے فردن فردن نام تو واقف نہیں ہیں معذرت خواہاں حضرت علامہ مولانا قاری محمد رمضان صاحب آپ تشریف فرمانے حضرت علامہ مولانا قاری سعید احمد نقشبندی صاحب حضرت علامہ مولانا استاد الحفاظ محمد کبیر صاحب دیگر علماء کرام بھی تشریف فرمانے اور میرے انتہائی معزز محترم عزیزم جناب محمد بشارت ڈگر صاحب آپ بھی تشریف لے کے آئے میں آپ دا بھی شکر گزارا اللہ کریم سارے نو ہر قدم اور ہر سانس دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائے گرامی قدر حضرات ماہ مکرم جمادی الثانی شریف دا اس ماہ مکرم نسبت حضور تاجدار صداقت خلیفہ بلا فصل امیر المؤمنین فناف الرسول کائنات پہلے امت چوں آج کے رسول
دنیا دے پہلے مسلمان حضرت سیدنا و مولانا و اولانا حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک نال انج کما کہ اسلام دے بوٹے تے جدو پہلی بہار آئی تے پہلی بہار دا جڑا پہلا پھل لگیا او دا نا ابو بکر صدیق ہے۔ تو آج انشاءاللہ العزیز حضرت تاجدار صداقت خلیفہ بلا فصل رضی اللہ تعالیٰ عنہ دی حیات طیبہ دے چند گوشے میں آپ باب دے گوش گزار کرانگا۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی رب تعالیٰ نے ارشاد فرمایا والذی جاء بالصدق، فرمایا اس جڑی ذات سچ لے کے آئی، وصدق بھی، فرمایا پھر جن نے اس سچے دی تصدیق کی تھی، اولئک هم المتقون، فرمایا او متقین پرہیزگارن۔ مفسرین فرماتے ہیں کہ والذی جاء بالصدق تو مراد حضرت سیدنا ابو بکر حضرت نبی کریم علیہ السلام دی ذات پاک ہے، اور وصدق بھی تو مراد حضرت سیدنا ابو بکر صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دی ذات پاک ہے۔ گرامی قدر حضرات، اس آیت مبارکہ دے اندر اللہ نے اپنے محبوب دی پہچان عطا فرمائی کہ میرے محبوب سچ لے کے آئے، وصدق بھی صدیق اکبر دی پہچان ہے کہ انہوں نے مصطفیٰ دی تصدیق کی تھی۔ کون ہے دیوالی نے نبوت دا اعلان کیتا تے ابو بکر نے سب تو پہلے تصدیق کی تھی، معراج تو آئے تے سب تو پہلے صدیق اکبر نے میرے آقا علیہ السلام دی تصدیق کی تھی۔ موسیٰ علیہ السلام کوہ طور تے معراج کرن گئے تو 70 بنی اسرائیل دے چودھری نال لے کے گئے تاکہ میری گواہی دے کہ میں اللہ دی زیارت کر کے آیا۔ جدو حضرت موسیٰ نے قوم چاہ کے انہیں چودھریاں نے فرمایا کہ میری گواہی دیو میں اللہ دی تجلی ویکھ کے آیا، وہ سارے مکر گئے۔ انہیں قوم نے آکھیا کہ موسیٰ نے رب دا دیدار نہیں کیتا، موسیٰ نے اللہ دی تجلی نہیں ویکھی۔ شب معراج جدو کون ہے دیوالی واپس آ رہے تو میرے آقا جبریل نے فرمایا کہ موسیٰ 70 براتو رات ہی چھوڑ چلے، نہ کسے جاندہ ویکھیا تے نہ کسے آندہ ویکھیا تے کون منے گا میں رب دی زیارت کر کے آیا تے میں معراج کر کے آیا۔ تے جبریل نے عرض کی تھی سونیا کو مننے نہ مننے صدیق تے مننے ہی مننے ہیں۔ تو مصطفیٰ دی تصدیق کرنے والا او وصدق بھی، اللہ نے عالم ارواح جدو انبیاء نو کٹھا کیتا تے 1,24,000 کم و بیش انبیاء اکرام علیہ السلام دی ارواح نو کٹھا کر کے خالق نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ۔ اللہ نے فرمایا گروہ انبیاء کہ جدو تسی دنیا تے جاؤ تے میں تانوں کتاب و حکمت عطا کراں، ثم جاءکم رسول، پھر تو ہاڈے کول آ رسول آ جائے، ثم جاءکم رسول مصدق لما معکم، اے رسول جا کے تہاڈیاں نبوتاں تے کتاباں دی تصدیق کرے۔ تو بورے والا دے رہن والو جڑا کملی والا 1,23,999 کم و بیش انبیاء دی تصدیق کرے، قرآن دی روح نال او کملی والا تے مصدق بنیا، تے جن نے مصدق دی تصدیق کی تھی او صدیق بنیا۔ سارے نبیاں دی تصدیق میرے نبی کی تھی، تو میرے نبی دی تصدیق صدیق نے کی تھی۔ تو اللہ نے فرمایا والذی جاء بالصدق وصدق به، او جنہیں میرے محبوب دیاں تصدیقاں کی تھیاں او صدیق ہے۔ صدیق دا معنی سچا۔ اللہ نے قرآن مجید جدو اپنی پہچان کرائی تے ایو پہچان کرائی، فرمایا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ قِيلًا وَمَنْ أَصْدَقُ مِنَ اللَّهِ حَدِيثًا۔ فرمایا کون ہے جڑا اللہ نالو سچا کلام کرے تے اللہ نالو سچ بولے، سب تو بڑا سچا رب ہے۔ اپنی پہچان کرائی تے صدیق یعنی سچا ہون دے حوالے نال۔ تے جدو آئی نا نبیاں دی باری، پڑھا قرآن پھر جنتی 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 میں نو دسو کہ میں بورے والے بیٹھا ہوں، کوئی سبحان اللہ، کوئی نہ للہ۔
جڑا ہاتھ نہیں نہ چکتا بکل کھولو دا ہاتھ چکے نا چگا کے ہلا کے بولو سبحان اللہ. میں دعا کرنا سارے علماء آمین فرمان میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھو جو سبحان اللہ بولے اس سال اپنی امین الحاج کر کے آؤ. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف اپنے ابو نال عمرہ کر کے آؤ. جڑا اس تو اچھا بولے اج رات سویں تے خواب وچ کملی والا ہی آ جاوے. تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے. ایتھے کم رکھیا جے ہن اللہ نے رضا فرما وذکر فی الکتاب ابراہیم انہو کان صدیقا نبیّا وذکر فی الکتاب ادریس انہو کان صدیقا نبیّا وذکر فی الکتاب اسماعیل إنه كان صادق الوعد وكان رسولا نبيا. اللہ نے فرمایا وذکر فی الکتاب ابراہیم ذکر کرو کتاب دے وچ ابراہیم دا انہو کان صدیقا نبیّا صدیق نبی. وَذْكُرْ فِي الْكِتَابِ ادریس ذکر کرو یاد کرو میرے ادریس دا کتاب دے بچو انہو کانا صدیق نبیّا او بھی صدیق نبی. وَذْكُرْ فِي الْكِتَابِ اسماعیل ذکر کرو کتاب دے بچو میرے اسماعیل دا انہو کانا صادق الوعد وکان رسول النبیّا او وعدے نو سچا کرنے والا صادق الوعد. کدھر فرما وَذْكُرْ فِي الْكِتَابِ مریم سبحان اللہ. ایک بار بھی پورے قرآن رب نے نہیں فرمایا وذکر فی الکتاب محمد یا وذکر فی الکتاب احمد. یا اللہ سارے نبیان دا ذکر کرانا ہے تے محمد دا ذکر کیوں نہیں کرانا. اللہ نے فرمایا کسی نے لکھا ہی نہ پہ جاوے ہو رہے میں محمد دا ذکر کرانگا تے محمد دا ذکر بلند ہونا ہے. فرمایا تسی نبیان دا ذکر کرو محمد دا ذکر میں بھی پیا کرنا تے میرے فرشتے بھی پہ کر دینے. اے تے جن نے کرنا ہو دے بخت بلند ہو جانے. تو عرض کرنے دا مقصد ایسی کہ اللہ نے کسی نبی دی باری فرما انہو کانا صدیقا نبیّا تے کسی دی باری فرما انہو کانا صادق الوعد. کسی نو صدیق تے کسی نو صادق فرمایا. اہل علم حضرات شریف فرما پڑھے لکھے نوجوان بیٹھے ہو صادق دمانی بھی سچا تے صدیق دمانی بھی سچا. تے جو دونہ دمانی سچا ہے تے اللہ نے الفاظ دو کے ارشاد فرمائے. آئیے میں ذرا صادق تے صدیق دی ونڈ کرا. پہلے تو انہوں دساں صدیق ہوندہ کون ہے پھر تو انہوں دساں صدیق اکبر کون ہوندہ ہے. پہلے صادق تے صدیق دا ترجمہ سنیے. صادق اس سچے نو کہندے جڑے سچ بولے. صدیق انہوں کہندے نے جڑے جھوٹ بول ہی نہ سکے. اور آسان کر دے ماں صادق انہوں کہندے نے جڑا مخلوق نہ سچ بولے. صدیق وہ ہوندہ جڑا خالق دے متعلق سچ بولے. اور آسان کر دے ماں صادق انہوں کہندے نے جڑا جو ہووے وہ کہہ دے وے. مثال دے طور تے کوئی نوجوان آوے او سامنے کھڑا ہو کے دروازے چ بیٹھے تے جا کے لوگاں نو دسے کہ مسجد غوثیہ دے اندر میلاد شریف دی محفل ہو رہی آسی صاحب تقریر کر رہے او دے چوں نے جھوٹ دی ملاوٹ نہیں کیتی. جو ہے او کہہ دیتا یعنی جو ہووے او کہہ دے وے انہوں صادق کہندے نے تے جو کہہ دے وے او ہو جاوے انہوں صدیق کہندے نے. جدے لبا چ جو نکل جاوے اوہی ہو جاوے انہوں صدیق کہندے نے. ایدہ دل کردہ پہلے ترجمہ حضرت پیر باہو کو کروا کے دے ماں پھر میں تو انہوں صدیق دی وانڈ کر کے دے ماں صدیق کنوں کہندے نے. پڑھئے جاکھو سبحان اللہ. ہاتھ بھی چکو میں نے پتہ لگے جوندے جاگ دے سرکار دے دیوانے چو بیٹھا. عارفان دے سلطان نے فرمایا ثابت صدق قدم اگر آئے دائیوئی رب لبھی لولو دے تیج ذکر اللہ دا ہر دم پیا پڑھی
سنی وے او نام فقیر تنا دا باہو قبر جنا دیجی میرے باہو اللہ اکبر یا رسول اللہ یا علی حافظ عمران آسی چراہی صاحب زندہ باد زندہ باد آسی چراہی صاحب زندہ باد زندہ باد ثابت صدق تے قدم اگیرے تائیں رب لبھیوے ہو آج میں تو صدق صادق صدیق ادھا ترجمہ عرض کر اللہ دے نبی حضرت یوسف علیہ نبی علیہ السلام نے جدو زلیخا نے قید کروایا نا کیویں کروایا کیوں کروایا ایک لمبی فہرست ہے یوسف علیہ السلام جدو قید خانے چ گئے نا تے سارے یوسف علیہ السلام دا حسن ویکھ کے نا قیدی تے آپ دے مرید ہو گئے حسن ہی ایسا سی تے حسن تے وہ جڑا سر چڑھ کے بولے ایک مائی وڈیری حضرت یوسف نے پوچھ دیئے تو ایڈا سونا ہے تو آپ بنے کہ تینوں کسے بنایا ہے فرما دینے تو تا یوسف ویکھے کدے بناؤن والا ویکھے لکھاں یوسف ہی پولو جاؤں ایڈا سونا یوسف قید وچ گئے سارے یوسف دے مرید ہو گئے دو قیدی حضرت یوسف کو لو حسد کر دے سن حسد بڑی بری بلائے میرے آقا نے فرمایا حسد ایک آگ انسان اپنے اندر آپ ہی لگا لیندہ ہے تو آپ ہی سڑتا رہندہ ہے جدے کو لو حسد کردہ انہوں پتہ بھی نہیں ہوندہ بے شک بے شک آپ ہی آگ لگا کے تے حاسدہ آپ ہی سڑتا رہندہ تے حاسدہ ایک کی علاج ہے اپنے مرتبے تے مقام نو ہور بلند کرو ہور ترقی کرو او ہور سڑے سبحان اللہ حاسدہ ایک ہی علاج ہے کہ انہوں جواب بلند اپنا مرتبہ بلند کرو ہور سڑے انہاں کو حضرت یوسف علیہ السلام دا یہ مرتبہ تے مقام برداشت نہیں ہوتا کیونکہ اے وقت دے بادشاہ دا ایک بورچی سی تے ایک ساکھی یعنی بادشاہ نے ایک شراب پلان والا ساکھی اور ایک بورچی روٹیاں بنامن والا انہاں سازش کی تھی تے بادشاہ دے کھانے چ زہر ملایا سازش پکڑی گئی بادشاہ نے انہوں قید کر دیتا انہوں نے خیال آیا کہ بادشاہ دے قریبی تے اسیاں تے پیار سارے یوسف نہ کر دے ہن بشارت ڈوگر صاحب تو آڑے ایم پی اے صاحب دے بھائی نے انہاں دے دل چ خیال آ سکتا ہے کہ یار میں حکومتی لیول دا بندہ میں ایم پی اے دا بھائیاں تے پیار میرے نہ کیوں نہ کرن سارے اونا دے دل مگر اے چکے وڈے دل دے لوگن اونا دے ذہن چ خیال آیا کہ بادشاہ دے قریبی اسیاں تے پیار سارے یوسف نہ کر دینا اللہ نے حضرت یوسف علیہ نبی علیہ السلام نو خواباں دی تعبیر دا علم عطا کیتا یہ دونوں قیدی ایک دن سارے قیدیاں نے بلا کے کہنے لگے آؤ ذرا یوسف کو خواباں دی تعبیر تے پوچھئے ساکھی کہنے لگا میں خواب دیکھا جی ذرا تعبیر دسے آجے کہ میں بادشاہ نے شراب پلا رہا حضرت یوسف علیہ نبی علیہ السلام نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے کہ تو اپنی ڈیوٹی تے واپس جامے گا تینوں آزادی ملے گی بابرچی کہنے لگا کہ میں خواب وچ دیکھا کہ میں روٹیاں دا ٹوکرا اٹھا کے لے جا رہا تے پرندے اودے چ روٹیاں کھا رہے نے فرمایا تیرے خواب دی تعبیر ہے تینوں پھانسی دی سزا ہوئے گی تو سولی چڑھ جائے گا نوجوان مفسرین فرما دینے نہ دونہ کہہ دیا نے ایک دوجہ دے ہاتھ ہمارے نالے کہنے لگے ہمیں خوابہ دیا تعبیرہ دسی جانا ہے اسا دے خواب ویکھئی کوئی نہیں اللہ دے نبی یوسف علیہ السلام نے فرمایا تسا خواب ویکھے نہیں یا نہیں ویکھے ہوئے گئیوں میں جی میں میرے لبا چوں نکل گیا ہونتا میں ہو کے رہے گا جی میں میرے لبا چوں نکل گیا بے این ہی اس طرح ہویا کہ ساکی آزاد ہو گیا تے بورچی سولی چڑھ گیا اس ساکی جدو جیل خانے چو نکلن لگا جیل بچو تے جاندی بار حضرت یوسف دی زیارت کرن آیا تے کہنے لگا حضور میں چلے آتے میرے لائق حکم ہوئے فرمایا جدو کدے بادشاہ دے قریب بیٹھا ہوئے تے میری یاد آوے نا تے بادشاہ نو کمی تیری جیل چک کہہ دی گیا انہوں 7 سال گزر گئے جیل چک تے انہیں جرم بھی کوئی نہیں کیتا تے انہوں آزاد کر دے میری سفارش کری ڈاکٹر صاحب رب دی غیرت تو برداشت نہ ہویا
اللہ نے فرمایا نبی میرا تے سفارشاں ایدیاں کروا رہے ہیں. اللہ فرمایا یوسف انہوں کے کدے منوں کہن دو. اللہ نے اس ساکی دے ذہن چو گالی بلا دیتی. حضرت یوسف دا ذکر ہی بول گیا. 5 سال انہوں حضرت یوسف یاد ہی نہ آئے. 7 سال پہلے تھے 5 سال مزید 12 سال حضرت یوسف جیل چلے. 12 سال دے بعد وقت دے بادشاہ نے خواب دیکھا تے کسی نجومی نو تعبیر نہ آوے. ساکی نو یوسف یاد آگے. کہنے لگا بادشاہ تو تے خواب دیکھا تے کسی نو تعبیر نہیں آ رہی تیری جیل چکے کہہ دیئے خواب نام ہی وکھیا ہوئے. او تعبیر دسے تے پوری ہو جاندی ہے. بادشاہ کہنے لگا دوڑ کے جاتے ہو قیدی نو بلا کے لیا. قرآن مجید اللہ نے فرمایا ساکی جدو حضرت یوسف نے جیل جو لیون واسطے آیا نا انہیں ایک جملہ بولیا. پڑھا قرآن بھائی اچھا بولو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا ساکی کہنے لگا یوسف یوسف ایوہ صدیق کہنے لگا یوسف تو تے صدیق ہے تو تے صدیق ہے. پتہ چل گیا صدیق انہوں کہہ دینا جیدے لبا جو نکل جائے پورا ہو جائے. حضرت میاں محمد بخش نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینا سچے مرد سچے مرد صفائی والے جو کچھ کہنے زبانوں مولا پاک منیندہ ہو کہ پکی خبریں آسانوں. جیدے لباں چو جو نکل جائے. میں جڑی ہون گل سناواں لگا لفظ صدیق تے اے مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ نے 2 مقام تے لکھی مشکات شریف دی شرح دے اندر بھی اور تفسیر نعیمی دے اندر بھی. آپ فرما دیں کہ میدان احد دے اندر نبی پاک دے صحابی شہید ہو گئے. حضرت مالک بن سینان رضی اللہ تعالیٰ مشہور صحابی حضرت ابو سعید خدری دے والد. جب شام صحابہ میدان احد چوں مدینہ طیبہ وال آئے تھے مدینہ دے باہر ایک چھوٹی جی بچی کھڑی. وہ بچی ہر آمن جامن والے نے پوچھے میرے ابو کتھے نے. تیانوں پیوما دیاں اڈیکاں وکھریاں ہی ہو دیاں. باپ جنگ کرن گیا نا تے بچی مدینہ دے باہر کھلو کے بابا دا راہ پی اڈیک دی ابو نہیں آئے. ابو تے شہید ہو گئے. وہ حضرت مالک بن سینان دی بیٹی سی. اچانک بچی نے دیکھا کہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دی سواری آ رہی. بچی محرم پکڑ کے نال نال ٹر دی مدینہ دی گلی تک آ گئی تے آ کے پوچھ دی عمر فاروق جی میرے ابو کتھے نے. آپ نے پتا سی دے بابا شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا. فرمایا بیٹی میرے پیچھے حضرت عثمان غنی پہ آندے انہوں کو پوچھ لو بابا کتھے. بچی ٹوڑی ٹوڑی پھر مدینہ طیبہ دے باہر آ کے کھڑی ہو گئی. حضرت عثمان غنی دا انتظار کر دی. آپ دی سواری آئی نا تے محرم پکڑ کے نال نال ٹر دی آگے تے کہنے لگی عثمان غنی جی میرے ابو کتھے نے. آپ نے پتا سی ابو شہید ہو گئے. بچی دا دل نہ توڑیا تے شفقت دا ہاتھ سر تے رکھ کے فرما بیٹی میرے پیچھے مولا علی پہ آندے انہاں کو پوچھ لو بابا کتنے. بچی پھر مدینہ دے باہر آ کے مولا علی دا انتظار کر دی رہی. آپ دی سواری آئی تے نال نال ٹر دی جا رہی تے محرم پکڑ کے پوچھ دی مولا علی میرے ابو نہیں آئے ابو کتنے نے. آپ نے پتا سی ابو شہید ہو گئے. دل نہ توڑیا. شفقت دا ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی میرے پیچھے ابو بکر صدیق پہ آندے تے انہاں کو پوچھ لو بابا کتنے. بچی پھر مدینہ دے باہر آ کے کھڑی ہو گئی. نوجوان جڑے ویلے سیدنا صدیق اکبر دی سواری آئی. بچی سواری دے نال ٹر دی جا رہی. نالے کہن لگی ابو بکر جی میرے بابا کتھے نے. آپ نو نہیں سی پتہ دے بابا شہید ہو گئے نہیں. سر تے ہاتھ رکھ کے فرمان لگے بیٹی رومی نہ تیرے بابا میرے پیچھے پہ آندے ادھر صدیق دے لباں چوں نکل گیا ادھر اسرائیل روح لے کے جا رہے. اللہ نے فرمایا اسرائیل روح واپس لے جا. عرض کی تھی اللہ تیرا قانون بدل جائے گا. اب آدھائی سادہ قانون بدل جائے.
یار دا یار جھوٹا نہیں پہنا چاہیے اللہ یا رسول اللہ جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ آیا صدیق دا ترجمہ سمجھ صدیق انہوں کہندے نے جدے لبا چو جو نکل جاوے اوہ ہو جاوے او ایڈا سچا ہے واہ کملی والے میں تیرے سچے ہوں تو صدقے جاواں میرا نبی و صادق ہے جڑا نبی دے نال لگ جاوے کوئی صدیق بن جاندہ ہے کوئی صدیقہ بن جاندی ہے ایسا صادق ہے میرا نبی تو صدیق انہوں کہندے نے جدے لبا چو جو نکل جائے اے پاک پتندہ دولہ فرد الافراد فرد الفرید فرد واحد زہد الانبیاء امام چشت حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ آپ ایک دن اپنے ڈیرے دے بار کھڑے تھے کہ تاجر بوریاں بھر کے شکر دیاں تجارت واسطے ویچن واسطے منڈی لے کے جا رہے تو آپ نے شکر دی خوشبو آئی تھے تاجر نو فرما دے اے بوریاں چکی ہے وہ تاجر نو پتا سی بابے نو شکر بڑی پسند ہے تو انہوں بھی پتا نا میں اس واسطے تو انہوں پوچھا کہ تو انہوں بہت پتا تُسی قریبیوں نے گوانڈی ہو بابے دے بابے نو شکر پسند ہے تے جڑا آج بھی بابے نو ملن جاوے بابا شکر کھلا کے بھیج دے ہیں نبی کریم دے صحابی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ انہوں شکر بڑی پسند سی آپ نو جیڑا مل رہا سی انہوں شکر ضرور کھلا دے سر فرمانا میں نو پسند ہے بابا آج بھی شکر بڑھ دے کھنجے شکر ہیں شکر دا خزانہ پتہ کیوں بابا جی شکر کھلا دے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا مومن او ہوندے فرمایا او مومن اور مومن دی نشانی یہ فرمایا جو اپنے لی پسند کرے او یا اپنے مومن بھائی واسطے پسند کرے نہیں جی تو چاہنا نا کہ تینوں کو گالی نہ دے بے پھر تو بھی گالی نہ دے کیونکہ جو اپنے لی پسند کرنا ہے وہی اپنے مومن بھائی واسطے پسند کر یہ تو چاہنا نا تینوں کو دھوکہ نہ دے بے تے ملاوٹ تو بھی نہ کر یہ تو چاہنا نا تیری بیٹی تے بہن وال کو بری نگاہ نہ بیکھے پھر تو بھی کسی دی بیٹی تے بہن وال بری نگاہ نہ بیکھے کیونکہ مومن او ہوندہ جو اپنے لی پسند کرے وہی مومن واسطے پسند کرے وہ شکر پسند کر دینا سارے نے شکر ہی کھلا جا رہے تاجر گزرے آتے بابا جی فرماتے نے بوریاں چکی ہے انہوں خیال آیا بابے کہنا شکر ہے تے کھلاؤ تے میں لیٹ ہو جانا منڈی چو کہنے لگا بابا جی یہ نمک ہے تے بابا فرید فرماتے نے نمک ہی ہوئے گا جی انہیں منڈی جا کے جدو بوریاں کھولیاں تے سارا ہی نمک اکھے تے لکھاں دا نقصان ہو گیا دوڑیا پاک پتن والا آکے بابے فرید قدم پھڑ کے کہنا باپ کریا جو شکر سی تے بابا جی فرماتے نے شکر ہی ہوئے گی انہیں جا کے منڈی چو ویکھیا تے ساری شکر خواجہ بیرم خانوں پتہ چلیا تے ہاتھ کے فرماتے نے بڑا ہی عجیب بابا شکر دا نمک بنائی جاندہ ہے تے نمک دی شکر بنائی جاندہ ہے سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر آسانوں فرید یا فرید انڈیا دے اندر شہر رامپور اتھے کلہ دے ولی گزرے حضرت قطب عالم رحمت اللہ علیہ اچھ شریف دے سادات خاندانی چون تحجد نماز پڑھنے واسطے جا رہے تھے رستے چھ اندھیرے چھ آپ کسی چیز نہ ٹھوکر کھا دی ٹھوکر لگ گئی جڑی چیز نہ ٹھوکر لگی آپ نے اندھیرے چھ ہاتھ لگا کے دیکھا تو چیز سخت محسوس ہوئی اندھیرے چھ فرماتے نے ہورے لکڑی ہے ہورے لویا ہے ہورے پتھر ہے اٹھ کے فرماتے ہیں ہورے کی فجر دی نماز پڑھ کے جدو لوگ واپس ٹورے تھے چانن ہویا دن چڑھیار تے لوگا بیکھیا او دے ایک پاسے لکڑی ہے ایک پاسے لوہا ہے ایک پاسے پتھر ہے ایک پاسے بیکھ کے لوگ کہندے ہیں ہورے کی ہے
میں کتابہ پڑھیا کہ آج بھی وہ چیز آپ دے مزار اقدس تے موجود ہے. انگریز جدو بڑے صغیر تے حاکم ہوئے تے انگریزہ نے وہ چیز کٹ کے یورپ دی لیبارٹریاں جب بھیجی تے رپورٹ آئی تو اوپر لکھا سی ایک پاسے لویا ہے، ایک پاسے لکڑی ہے، ایک پاسے پتھر ہے، ایک پاسے ہورے کی ہے. سچے مرد صفائی والے جو کچھ کہن زبانوں مولا پاک منیندہ او ہو پکی خبر آسانوں. تو صدیق انہوں کہندے نے جدے لباں جو نکل جاوے اوہی پورا ہو جاوے. اسی صدیق دا ترجمہ سمجھ لیا، آؤ ہن صدیق اکبر دا ذکر کریے. حضرت صدیق اکبر دی امی جان فرما دی کہ اللہ نے میں نے اولاد تے بڑی دیتی مگر بچے بچپن چی فوت ہو جاندے. ادھی رات دا ویلا تے آپ دی امی جان رو دیاں کعبہ شریف آ گیاں تے بیت اللہ دی دربارے تے پردہ پکڑ کے نا تے رو کے کہندیاں میں بہتے نہیں مانگ دی، میں نے ایک ہی دے دے پر لمبی زندگی والا دے دے، ایک دے دے پر لمبی زندگی والا دے دے. کعبے چو آواز آئی اسی تینوں پتر دے مانگے ادھر نا صدیق ہوئے گا تے سچا ہوئے گا صدیق. تو لمبی زندگی والا مانگنی ہے، ایڈی لمبی زندگی والا دے مانگے جب تک کائنات سچ زندہ رہے گا تیرا سچا بھی زندہ ہی رہے گا، تیرا سچا زندہ. آؤ ویکھو کملی والے انہوں اپنی قبر انور جنال لٹا کے نا مزار اقدس تے انہوں حیات دوام عطا کر دیتی. کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے غلام جدو حضرت صدیق اکبر ماں دی گودی چاہے تے لڑک پن گزریا نا. ایک دن آپ دے ابو جی اپنی انگلی نہ لگا کے تے بت کھانے لگے. بت دے سامنے کھڑیا کر کے فرماون لگے کہ آ تیرا رب ہے، تینوں جیڑی حاجت ہوئے کوئی ضرورت ہوئے ادھ کو لبان. اتنا کہہ کے ابا جی بت کھانے تو باہر گئے تے صدیق اکبر صدیق سننا ایک نبی سے نا صدیق ابراہیم انہو کانا صدیق النبیہ، انہیں بھی بتوں توڑے تے اے بھی صدیق. بہت تے سامنے کھلو کے فرماتے ہیں تینوں پتہ ہی نہیں میں نے کپڑے چاہی دیں، کپڑے دے. بہت نہیں بولیا، فرماتے ہیں رب بنیا بیٹھا ہے تینوں نہیں پتہ میں نے بھوک لگی میں نے کھانا دے. نہیں بولیا. آپ نے غصہ آیا تے فرماتے ہیں بولتا نہیں. بت نہ بولے. حضرت صدیق اکبر نے زور دینا پتھر ماریا، بت زمین تے ڈگیا، دو ٹکڑے ہو گئے. ابو جی نے باہر ڈگن دی آواز سنی، دوڑ کے اندر آئے ویکھیا بت ٹوٹ گیا. آکھیا کنے ماریا؟ آکھیا میں ماریا. بولدا نہیں، مندا ہی نہیں، سندا ہی نہیں. باپ نے منہ تے تھپڑ ماریا تے لیا کے ماں دی گودی چ سٹ کے آکھیا نو سمجھا اج نے میرا رب توڑ دیتا ہے. انہاں کہہ کے تے جدو ابا جی ٹورے نا ابو قحافہ تے حضرت صدیق اکبر دی امی جان پکار کے فرما دیا ابو قحافہ ایک گل یاد رکھی میرے پتر نے تیرے پتر نو سجدے نہیں ہو کرنے. ابو قحافہ نے مڑ کے فرما کیوں نہیں کرنے؟ تے فرمان لگی ہیں جدو میرے شکم اچ سی نا تے میں بہت اگے جھکن لگ دی سا تے میرے پیٹ چ اکڑ جاندا سی، میں نے جھکن نہیں سی دیندا تے جڑا مینوں نہیں سی جھکن دیندا آپ کی میں جھک سکدا ہے. او صدیق جنہیں دور جہلیت دے اندر بھی کدے بت نو سجدہ نہیں کیتا. جدو شراب حلال سی صدیق نے اودو بھی کدے شراب نہیں سی پیتی. جدو جھوٹ نو لوگ ثواب سمجھ کے بول دے سن صدیق نے اودو بھی کدے جھوٹ نہیں سی بولیا. اسلام دے بعد آکے صفتہ نہیں ہوتے اسلام قبول کروں تو پہلے بھی وہ صفات اسلام والیاں موجود ہیں. جبان ہوئے نا تے آپ نے کاروبار شروع کیتا تجارت دا. بچپن وچ بھی نبی دے نال، جوانی وچ بھی نبی دے، بولیا جی جوانی وچ بھی نبی دے، بڑے پہ وچ بھی نبی دے، مکے وچ بھی نبی دے، مدینے وچ بھی نبی دے، ہجرت وچ بھی نبی دے، غار وچ بھی نبی دے، بازار وچ بھی نبی دے، مزار وچ بھی نبی دے. انج نہ کہہ لیے اونج تے محمد دا سایہ کوئی نہیں، پر جڑا ساری زندگی محمد دا سایہ بن کے نال نال رہیا اونوں صدیق کہندے. جڑا سایہ بن کے میرے نبی دے نال رہا. تجارت دا کاروبار شروع کیتا تے آپ ملک شام والے جا رہے تے رستے چ جنگل طوفان تے آندھی آ گئی. تیز بارش آئی تے اپنے غلام نو بلا کے فرماتے نے ویکھ کدھر رات گزارن واسطے کوئی جگہ مل جائے. غلام نے عرض کی میں دیکھ کے آیا جنگل دے کنارے تے کہ عیسائیاں دا گرجائے عبادت خانہ معبد اجازت ہوئے تے رات گزارن دی اجازت لے کے آما. فرمایا چل دونوں کٹھے چل لیں. دروازہ کھڑکایا، ایک غلام باہر آیا. تاجدار صداقت ابو بکر صدیق اکبر نے فرمایا کہ اسی مسافران تے رات گزارنا چاہنے اب آندھی تے طوفان آ گئے. اس غلام نے آکھیا کہ اندر جڑا پادری ہے او
دی 400 سال عمر ہے، بعد نے اودا نام نستورہ اور بعد نے بحیرہ راہب لکھی رکھا۔ کہنے لگا کہ یہ ہر ویلے اللہ دی عبادت کردہ، ایک بار ایک مسافر نے تے رات گزاری تے انہیں گناہ کیتا، ان دے گناہ دی نحوست دی وجہ تو پادری دی عبادت چ خلل آیا۔ اس دن تو بعد انہیں کدے کسی نے رات گزارن دی اجازت نہیں دیتی، لہذا تسی جا سکتے ہو۔ آپ جنگل وال ٹر پہ تے مڑ کے فرماتے ہیں میں تے ٹر چلیا مگر پادری نو میرا پیغام ضرور دے میں۔ انہوں پوچھی کہ تیرے کو گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے؟ ہو سکتا ان والا قسمت ہی بدل جائے۔ اتنا فرما کہ آپ چلے گئے، غلام اندر گیا تے پادری میں کتابت پڑھیا، اتنا ضعیف نحیف بزرگ ہو گیا کہ او دیا اکھاں دیا بھاما دیا اکھاں تے ڈگ پئیاں، اکھاں کھل دیا نہیں۔ عبادت کر دے، انہیں پوچھا کہ باہر کون سی رات؟ انہوں کہنے لگا کہ وہ پردیسی آئے، رات گزارن دی اجازت منگی، میں نے دیتی تو جاندہ جاندہ پیغام دے کے گیا کہ پادری نے پوچھی تیرے کو گارنٹی ہے کہ آن والے گناہ ہی کر کے جانا ہے؟ اس پادری نے اپنے ہتھاں دے نال اس طرح اپنی بھاما اٹھا کے نہ تے اکھ کھولی تے غلام نے کہندا دوڑ کے جاتے پوچھ کیا تیرا نا کی ہے؟ وہ غلام جنگل وچ دوڑیا تے صدیق اکبر نے کہنے لگا جان والے دس تیرا نام کی ہے؟ فرمایا نا تے ماں نے عبداللہ رکھے جو لوگ ابو بکر کہتے ہیں، کنیت ابو بکر۔ انہیں آ کے پادری نے دسیا تے پادری کہنے لگا پھر جاتے انہوں پوچھ کیا کتھوں آیا؟ آپ نے فرمایا میں مکے چوں آیا۔ کہنے لگا او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان نے؟ فرمایا ہاں میں اس مکے دے رہن والا۔ پادری کہنے لگا پھر انہوں پوچھ کیا چلیا کتھے؟ فرمایا میں ملک شام تجارت لے جا رہے ہیں۔ پادری کہنے لگا دوڑ کے جاتے انہوں بلا کے لے کے آ۔ تھکے تے نہیں؟ میرے کو وقت تھوڑا چکے میں آج رتہ ٹبا جانا نا جی، رتہ ٹبا بھی آج میں جا کے تقریر کرنی ہے تے واپسی بھی تے دھوندہ آج کل اندھا دھوندے تے بڑا مشکل ہوندہ سفر رات نو کرنا ساڑھے واسطے روزانہ تے سفر میرا بڑا طویل ہے، میں واپس بھی جانا، جمعہ بھی پڑھانا سیالکوٹ پہنچ کے انہی سبحان اللہ دے دو میرا رتے ٹبے تک گزارا ہو جاؤ ہے۔ ہاتھ چک کے بولو کہ میری ذرا تسلی ہو جائے گی۔ گرامی قدر حضرات، آپ جدو اندر آئے نا تے پادری نے دوبارہ سوال کی تے کہنے لگے تیرا نام کی؟ یہ فرمایا عبداللہ تے ابو بکر کہنے لگے۔ کہنے لگا کتھوں آیا؟ فرما مکے تو۔ کہنے لگا او مکہ جڑا دو پہاڑاں دے درمیان ہے؟ فرمایا جی میں اس مکے دے رہن والا۔ کہنے لگا کہ چلیا کتھے میں؟ فرمایا ملک شام جا رہے ہیں، تجارت واسطے جا رہے ہیں۔ پادری نے پرانا جو صندوق تے او کھول کے جو پرانی جی کتاب نکالی، نالے پادری کتاب دے بھر کے پھول دا، نالے صدیق اکبر دا چہرہ ویکھ دے، نالے کتاب دے بھر کے پھول دا، نالے چہرہ ویکھ کے کہندا تو تے اوہی لگنا۔ حضرت صدیق اکبر نے فرمایا پاپا میں کون لگنا؟ کہنے لگا جن رات نہ آیا ہوں ایک آخری نشانی وکھا دے۔ فرمایا پاپا میں تے رات گزارنے آیا ہوں، انہی نشانیاں تے سوال کیوں کرنا ہے؟ ہاتھ جوڑ کے کہنے لگے کہ آخری نشانی وکھا دے۔ فرمایا پاپا پوچھ کی پوچھنا؟ کہنے لگا ذرا اپنے پیٹ تو کپڑا ہٹایا جے۔ آپ نے اپنے پیٹ تو کپڑا ہٹایا، پیٹ تے دل دا نشان بکھیا، پادری دیاں چیخاں نکل گئیاں۔ کہنے لگا نشانیاں تے پوریاں نے۔ حضرت صدیق اکبر نے کہنے لگا کہ ناراض نہ ہوئے، ایک آخری سوال دا جواب دے دے۔ فرمایا پاپا پوچھ کی پوچھنا ہی؟ کہنے لگا جھوٹ تو کدے بولیا نہیں، مینوں سچ دسی تیرا یار کوئی محمد بھی ہے؟ تیرا یار کو محمد بھی ہے؟ زندہ تیرا یار کو محمد بھی ہے؟ حضرت صدیق اکبر ادھر بڑی حیرت وال بے کے فرمانے لگے بابا تو منو کیویں یار جاننا ہے تے میرے یار نو کیویں جاننا ہے؟ کہنے لگا ہے نا؟ فرمایا ہاں کہ میرا بچپن دا یار ہے، میرا بچپن دا یار ہے تے نام دا محمد، صورت بھی سونی تے سیرت بھی سونی، کعبے دے متولی دا پوترا تے قریش دے سردار دا بیٹا ہے۔ فرمایا بابا تو میرے یار نو کیویں جاننا ہے تے منو کیویں جاننا ہے؟ بابا کہنے لگا ابو بکر میری گل کرنا ہے۔ کہنے لگا تینوں کون نہیں جاندا؟ بابا کہنے لگا صدیق رب کعبہ دی قسم ہے، اللہ نے
آسمان تو زمین تے جتنیاں کتاباں اتاریاں نے جڑیاں کتاباں آسمان تے اتریاں انہاں کتاباں تے جتے جتے محمد دا نام لکھیا ہے نال تیرا نام لکھیا تو کوئی عجد ہے آسمانی کتابہ چے جتے جتے محمد دا نام ہے نال تیرا نام ہے پڑھا قرآن بطور دلیل میں قرآن دی آیت پڑھا بھائی تسی بول دے نہیں میں کہ میں پڑھا پتہ نہیں لنگر ہے کہ نہیں ہے جی کہندے نے وسیع لنگر ہے کھلا بھی دیتا ہے ایک کام مڑا کیتا جی اور بھی ہے جی تے مہربانی گرم بھی تھوڑا کھا کے کرو بندہ سبحان اللہ کہیں جو ہو جانا ہے تے جدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ جدا کھائیے او دا گائیے جڑا سرکار دی تقسیم چکھاندہ اچھا بولے سبحان اللہ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اللہ فرماتا ہے اوہی کملی والا آیا جدا ذکر الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل جدہ تذکرہ اس تو پہلے تورات انجیل چا پڑھ دے سا وہی محبوب آیا ہے وہ بابا کہنے لگا آسمانی کتابہ چا جتھے جتھے محمد دا نام لکھا ہے نال ہی تیرا نام لکھا ہے بابا کہنے لگا تو کوئی عجد ہے میں کتابہ چا پڑھیا کہ جبریل نبی پاک کل بیٹھے تھے اچانک صدیق اکبر آئے تھے جبریل جلدی جلدی اٹھ کے کھڑے ہو گئے جتنی دیر صدیق اکبر بیٹھے رہے جبریل کھڑے رہے صدیق اکبر گئے تھے نبی کریم نے جبریل نے فرمایا میں ہمیشہ ویکھے جدو میرا صدیق ہوندہ تو اٹھ کے کھلو جانا ہے وجہ کی ہے جبریل امین نے عرض کی تھی یا رسول اللہ دے پیچھے بڑی لمبی کہانی ہے فرمایا سناؤ عرض کی تھی جدو آدم نو بنا کے اللہ نے سانو فرشتہ نو فرمایا نا اس جدو سجدہ کرو تے اسی سارے فرشتے سوچی پہ گئے جے کریے پھر بھی پھنس گئے کہ اللہ نے کہنا غیر اللہ نو سجدہ کیوں کیتا ہے ہو سکتا ہے آزمائش ہوئے تے جے نہ کیتا تے حکم ادور لیے پھر بھی پھنس گئے جبریل کہندہ میں سوچی پہ آ رہا کہ سجدہ آدم نو کراں کہ نہ کراں کراں کہ نہ کراں کراں کہ نہ کراں اچانک میری نگاہ اٹھی تے اللہ دے عرش تے میں دیکھیا ایک سفید رنگ دا گنبد ہے اس گنبد دے ہر طرف لکھیا صدیق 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 تے اس گنبد دے وچ ایک ہیبت ناک بڑی بہت بڑی آواز آئی دے وچو آواز صدیق اکبر دی سی یا رسول اللہ تے آپ دی آواز جلدی کر سجدہ کر سبحان اللہ ایسی ہیبت میرے سینے تے صدیق دی چھاگی میں فوراں سجدے چ گر گیا عرض کیتی سونے او دن گیا تے اجد آیا ایسی صدیق دی ہیبت میرے دلو تے اے آؤندہ میں دے ادب چٹ کے کھڑا ہو جا سبحان اللہ سبحان اللہ اے کوئی اجد ہے سبحان اللہ اے ہمیشہ تو نبی دے نال ہے ایک کسی دن آیا تے صرف اس بات تے گفتگو کرانگے او جڑا نبی دے نارے محمد رسول اللہ والذین معہو سبحان اللہ او جڑا نبی دے نال او دی رفاقت محبوب انشاءاللہ اے دیتے کسی دن تذکرہ کرانگے آج میں صرف تھوڑا جا تعارف آپ دی حیات طیبہ دا پیش کرنا ہے بابا کہنے لگا تو کوئی عجد ہے اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے 950 سال تبلیغ فرمائی کتنے 950 سال ایک دن رب دے نبی نو خیال آیا کہ میں دیکھاں بھلا امتی کتنے بنے گنتی کی تھی تے 80 امتی 40 مرد 40 عورتیں 8 گھر دے افراد 72 دیگر لوگ اللہ دے نبی نو خیال آیا کہ انہاں میری قدر ہی نہیں کی تھی 950 سال دی 950 سال اللہ نے قرآن مجید فرمایا دن تے رات تبلیغ کر دے سن دن نہیں رات بھی کر دے سن تے 80 امتی بنے اچھا جو کملی والے دی پھر تبلیغ تو صدقے نہ جائیے سبحان اللہ اتھے 950 سال تبلیغ تے اسی اتھے مقام تنعیم تے 80 یہودیاں نے میرے نبی تے حملہ کیتا میرے نبی دے صحابہ انہاں 80 نو پکڑ کے تے پہاڑ دی غار وچ قید کر دیتا ایک دن حضور گزرے تے حضور نے فرمایا چلو معاف کر دیو سارے چھوڑے وہ سارے جاندے میرے نبی دا کلمہ پڑھ کے گئے اتھے 950 سال چ 80 اتھے ایک معافی تے 80
سونے تیری تبلیغ تو صدقے حضور نے فرمایا قیامت نو ساریاں امتاں دیاں 120 صفحہ ہون گیاں وچوں 80 محمد غلاماں دی ہون گیاں 40 سارے نبیاں دے امتیاں دیاں صفحہ 80 مصطفیٰ دے غلاماں دیاں صفحہ مشرق تو لے کے مغرب تک ایک صف ہوئے گی یہ تبلیغ ہے نا پھر مصطفیٰ دی ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنہ اللہ دے نبی نو جلال آگیا حضرت نوح علیہ السلام نو کہ نہ میرے 950 سال دی قدر ہی نہیں کی تھی اللہ دے نبی ہاتھ اٹھائے تے دعائے ضرر کی تھی بد دعا نہیں میں کہتا دعائے ضرر اللہ دے نبی نے ہاتھ اٹھا کے عرض کی تھی رب لا تذر علی الارض من الکافرین دیارا سبحان اللہ إنك إن تذرهم يضلوا عبادك ولا يلدوا إلا فاجرا كفارا پنجابی دا آسان ترجمہ کرنا تے رب دے نبی نے عرض کی تھی یا اللہ سواگا ہی پھیر دے تباہ کر دے سارے انہاں دیاں اگلیاں نسلاں بھی کافر پیدا ہونی ہیں انہاں نو تباہی کر دے اچھا رب دے نبی نوح علیہ السلام دی نگاہ اگلیاں نسلاں تک بھی جا رہی انکا انتظرہم یدل عبادک ولا یلدو الا فاجرا کفارا اکھینا دی اگلیاں نسلاں بھی کافر ہونی ہیں تباہ کر دے تے جے رب دے نبی نوح دی نگاہ اگلیاں نسلاں تک جا رہی ہے تے محمد اپنے 1500 سال بعد غلاماں نو نہیں جان دے اللہ نے فرمایا پانی دا عذاب آوے گا پانی دا عذاب زمین بھی پانی اگلے گی تے آسمان تو بھی بارش برسے گی عذاب آجے گا پانی دا سیلاب آوے گا ساری کائنات غرق ہو جائے گی کچھ نہیں بچے گا اللہ دے نبی نو خیال آیا سارے نے رڑ جانا ہے مر جانا ہے تباہ تے فنا ہو جانا ہے تے آج جڑے اسی میں بنائے ہیں انہاں دا کی بنے گا اللہ فرمایا ایک کشتی بناؤ 3 منزلہ تے سارے 80 وچ بٹھا لو بچے گا او جڑا تیری کشتی چھوڑے گا بورے والا درین والیو اسی ہمیں نہیں داتا صاحب تے بابا فرید چورا شریف جاندے سانو پتہ ہے بچ دا ہوئی جڑا ندیاں کشتیاں چاہ جاندہ ہے اللہ دے نبی حضرت حود علیہ السلام دی قوم تے ہوا دا عذاب آنا سی آندھی تے طوفان دا عذاب تے رب دے نبی عرض کی تھی آج جڑے میرے نے انہاں دا کی بنے گا اللہ فرمایا انہوں کٹھیا کر کے انہاں دے ارد گرد ایک دائرہ لگا دیو ایک لائن تے قطار لگا دیو ایک دائرہ بنا دیو حصار کر دیو تے امتیاں کو وہ دائرے تو باہر نہیں نکلنا حود علیہ السلام نے ساری امت نو کٹھا کر کے تو انہیں دے ارد گرد ایک لائن لگا کے قطار دائرہ بنا دیتا تے فرمایا دائرے جو نکلے کوئی نہ آندھی دا طوفان دا عذاب آیا کافر ہوا نال اڑ کے پہاڑاں نال ٹکرا کے ٹکڑے ٹکڑے ہو گئے تے او جڑے نبی دے دائرے دے وچ کھڑے نا او اس طرح کر کے اپنے متھیاں تو پسینہ پہ صاف کر دینا نہیں سمجھے دائرے دے باہر اتنی تیز ہوا ہے کہ لوگ اڑ کے پہاڑاں نہ ٹکرا کے ٹکڑے ہو گئے اتنی تیز ہوا نبی دے دائرے دے وچ کھڑے دے متھے دا پسینہ بھی نہ سکا سکی مولانا روم رحمت اللہ علیہ فرماتے نے کہ اللہ دے ولی سن تے بکریاں چرار دے سن آپ نے جمعہ دی اذان دا وقت آنا نا تے بکریاں نو کٹھا کر کے تے بکریاں دے ارد گرد دائرہ لگا کے تے آپ نے جمعہ پڑھن چلے جانا جمعہ پڑھ کے آنا تے بکریاں دائرے دے اندر تے شیر باہر بیٹھا ہونا نہ بکریاں باہر آ رہی ہیں نہ شیر اندر جا رہے ہیں آج جڑا اسی اللہ دے ولی دی بارگاہ جاندے نا مریدین مرشد دی زیارت لی اصل معاملہ ہے کہ مرشد مرید ارد گرد شریعت طریقہ دا ایک دائرہ لگا دیندہ ہے نہ نفس گناہ کرامن باہر جا سکتا ہے نہ شیطان گناہ کرامن اندر آ سکتا ہے سبحان اللہ اس واسطے اللہ والن دی بارگاہ سے جانے ہیں اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے خیال ہے میری امت دا کی بنے گا اللہ فرمایا کشتی بناؤ اللہ دے نبی پھٹے جوڑ کے کشتی بنانا شروع کی تھی نا تے آپ نے جتنے دنوں پھٹے بنانے رات نو کیڑیاں نے او پھٹے کھا جانے دیمک لگ گئی سیونک پنجابی چکا جڑا لکڑی نو کیڑا لگ جاندے اللہ دے نبی نو خیال آیا کہ میں کشتی بنانی تے عذاب دے دن بھی قریب آگے تے کیڑے پھٹے نو خراب کر دے دن تے ایک کشتی کی میں بنے گی اللہ نے فرمایا نہ پھٹیاں تے 4 نام لکھ دیو کشتی بن جائے گی عرض کی تے کی لکھاں پڑھا جاکھو سبحان اللہ
تھوڑا جا حولا بولو، باہر آواز نہیں جانی چاہیے، تے ہاتھ نہیں چکنا مت کہ دل کو شہید ہی نہ ہو جائے۔ اللہ نے فرمایا پڑھو تے لکھو ابو بکر صدیق، ایک تے لکھو عمر فاروق، ایک تے لکھو عثمان غنی، ایک تے لکھو مولا علی۔ عرض کی تھی اللہ چاروں کون نے فرمایا میرے یار دے یار نے۔ عرض کی تھی اللہ انہاں دے لکھن نہ کی ہوئے گا، رب دے نبی نے نام لکھے، نوجوانوں پھٹیانوں کیڑیاں نے نہیں کھادا، اس امت دا بیڑا پار ہو گیا۔ پتہ چل گیا جے نبی دے یاراں دا صدقہ اس امت دا بیڑا پار ہو سکدا ہے، اس امت دا بھی بیڑا پار ہو سکدا ہے۔ اے بھی پتہ چلیا پورے والا دے رہنا والو کہ صدیق دا نام لکھیے پھٹے کیڑیاں تو بچ جاندے نے، کفن تے صدیق دا نام لکھ کے لے جائیں، قبر دے کیڑیاں تو بچ جائیں۔ کفن تے محمد دے یاراں دا نام لکھ کے لے جاؤ، قبر دے کیڑیاں تو بچ۔ پتہ چلیا حضرت نوح علیہ السلام دے دور چ بھی ابو بکر دا نام موجود سی۔ سبحان اللہ۔ اور پادری نے آکھا تینوں کون نہیں جاندا، تو کوئی اجدا ہے؟ او بولو سبحان اللہ۔ انہیں آکھا آسمانی کتاباں جتھے جتھے محمد دا نام لکھے نال ہی تیرا نام لکھے۔ صدیق اکبر فرماتے نے بابا کہنے لگا سن ابو بکر او جڑا تیرا یار محمد ہے نا وہ اللہ دا آخری نبی ہوئے گا تے تو آخری نبی دا پہلا خلیفہ ہوئے گا۔ آپ فرماتے رات گزری جی میں گزری صبح میں ٹوریا نا تے بابا کہنے لگا ٹور بھی چلے ہو، میں کیڑا رنگ دے ماں بابا کہندہ ہوئے گا اجے لتھا نہیں اکھیاں دا چاند، اجے لتھا نہیں اکھیاں دا چاند، تو تھوڑی دیر اور ٹھہر جا، اجے لتھا نہیں اکھیاں دا چاند، تو تھوڑی دیر اور ٹھہر جا، تے رب پوری کیتی دل دی صدا، تو تھوڑی دیر اور ٹھہر جاؤ۔ نوجوانوں صدیق اکبر ٹرن لگے، بابے نے قدم پھڑ لے، کہنے لگا میں کتاباں جو پڑھیا سی سے جنگل چکا دے نبی محمد دے یار نے گزرنا ہے۔ کہنے لگا میں 400 سال ہو گئے، لوگ سمجھ دینے میں عبادت کرتا رہے ہوں۔ کہنے لگا ابو بکر رب کعبہ دی قسم ہے عبادت تے بہانہ سی، میں تے تیری راج کلی پا کے بیٹھا رہا ہوں۔ بسم اللہ بسم اللہ اللہ توڑی بیٹا محبت کو قبول فرمائے۔ نبی پاک دے نعرے لایا کرو ایک کافی نہیں بس، جد حضور دے لاگے پھر سارے دے لاگے۔ بابا کہنے لگا میں 400 سال تیری راج کلی پا کے گزارے نہیں، تو سانوں نے میرا پیغام دے میں کہ جد نبوت دا اعلان کرے تو میری بھی غلامہ دی نا قیامت نو گنتی کر لو۔ حضرت صدیق اکبر گئے مڑ مکے واپس آئے نا تے ابو جال مکے دے بار ملیا، کہنے لگا ابو بکر تینوں پتہ تیرے پیچھو مکے کی بنی؟ فرمایا کی بنی؟ کہنے لگا وہ جڑا تیرا یار ہے نا محمد صلی اللہ علیہ وسلم وہ بڑی عجیب گلا کرن لگ پے نے۔ فرمایا کی فرمایا نے؟ آخر وہ کہندے نے کہ آ جڑے کعبے 360 بت نے سارے جھوٹے نے، ایک رب سچا وہ نظر نہیں آوندا۔ کہنے لگا وہ کہندے کہ ایک دن قیامت ہونی، انسانہ سارے مر کے مٹی چ مل جانا ہے تو پھر زندہ ہو جانا ہے، تے اللہ نو عملان دے حساب دینے نے۔ ابو جال کہنے لگا ابو بکر ایک مکے جب تو سے آنا ہے تے ایک میں سے آنا، تے میں نے سچی دس اے محمد جڑیاں گلاں کر دینے گلاں منن چاہندی ہیں۔ آپ نے جواب نہیں دیتا، ٹر پہ اوتھے جا کے تے مڑ کے فرما لگے انج میرا یار کہندا ٹھیک ہی ہے۔ ابو جال کہنے لگا ٹھیک ہے میں جڑا بندہ مر کے مٹی چ مل جائے دوبارہ زندہ ہو کے میں سکدا ہے؟ مڑ کے فرماوا لگے جڑا رب بندے نو پہلی بار بنا سکدا وہ دوجی بار بھی بنا سکدا ہے۔
قل یحییھا الذی انشأھا اول مرہ وہو بکل خلق علیم منہا خلقناکم وفیہا نعیدکم ومنہا نخرجکم تارۃ اخری۔ اللہ فرمایا بندہ تینوں مٹی چو بنا کے پھر مٹی چو ملا کے پھر مٹی چو پیدا کر لواں گے۔ صدیق اکبر گھر آئے سامان گھر رکھیا نبی پاک دے گھر کے دروازہ کھڑکایا، اما خدیجہ الکبریٰ نے پوچھا حضور کتنے نے؟ فرما دیا کوہ ابو قبیس وال گئے نے۔ حضرت صدیق اکبر کوہ ابو قبیس وال گئے بیکھیا او چوٹی تے نبی پاک بیٹھے، دوڑے نبی پاک وال، نبی پاک نے صدیق نے بیکھیا اٹھ کے نہ ایسرا بازو پھیلا لے۔ صدیق نے آکے نبی نے جپھا مارے تے کانے چکندے نے میں کی پیا سننا؟ اولاد والی نے فرمایا ابو بکر جو سنے آئی سچ سنے آئی۔ عرض کی تھی کملی والا تیرا دعویٰ کیے فرمایا میں اللہ دا آخری نبی ہاں۔ عرض کی تھی نبی موجدہ لے کے ہوندے نے کیڑا موجدہ لے کے آئے ہو؟ میرے آقا نے فرمایا ابو بکر یار بہتے موجدہ کی کرنے میں 10 پادری دی گل تو سنانی ہے کہ میں سنانی۔ ابو بکر نے قدم پھڑ کے عرض کی تھی کملی والے کلمہ پڑھاؤ۔ میرے آقا نے فرمایا ٹھہر جاؤ میں تینوں چن توڑ کے وکھاؤں، سورج موڑ کے وکھاؤں، درختانوں توڑ کے وکھاؤں، پتھراں تو کلمے پڑھا کے وکھاؤں۔ عرض کی تھی کملی والے میں موجودہ کی کرنا میں ادھروں آوازاں پھیاں ہوندیاں نے سچا نبی ہے تیرا مکے بہ کے شام دیاں سچیاں دس دے او فرشاں سے بہ کے عرشاں دیاں بھی سچیاں ہی دس دے۔ صدیق نے کلمہ پڑھ لیتے مسلمانوں بورے والا دے مسلمانوں تو انہوں مبارک ہوئے تو ہاڑا عقیدہ ہوئے جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ سی۔ ابو بکر صدیق دنیا دا پہلا مسلمان انہیں نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا سی۔ صدیق نے چن ٹوٹ دا ویکھ کے سورج مڑ دا ویکھ کے درخت ٹوٹ دا ویکھ کے پتھراں تو بول دا ویکھ کے کلمہ نہیں پڑھیا۔ صدیق نے نبی دا علم غیب ویکھ کے کلمہ پڑھیا سی۔ پتہ چلیا 15 صدیاں دے بعد اج بھی سنیاں دا اوہی عقیدہ جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ۔ بڑے خوش بختاں کہ ساڈا عقیدہ ہوئے جڑا دنیا دے پہلے مسلمان دا عقیدہ۔ گرامی قدر حضرات پھر صدیق نے مصطفیٰ دے دامن زندگی گزاری ایسے ہی گزاری کہ اللہ نے بھی قرآن فرمایا ان اللہ معنا۔ میرے نبی نے فرمایا اللہ ساڈے نال ہے۔ اللہ ساڈے تے غارے چ کنے سن؟ 2 ثانیہ سے نہیں ادھما فی الغار۔ اچھا ثانیہ سے نہیں اللہ قرآن فرماتا ہے دوہاں وچوں دوسرا، دوہاں وچوں ثانی دوسرا تے غار چ کنے سن؟ 2 تے دوہاں وچوں دوسرا تے پھر پہلا کون؟ بولو نبی کریم تے دوسرا کون؟ صدیق تے غار چ 2 ہی سن۔ اللہ قرآن چ کہندا ثانیہ سے نہیں دوہاں چوں دوسرا، پہلے کملی والے تے دوسرے صدیق تے جڑا نبی دے بعد دوسرا ہے پھر امت چ پہلا ہوئی ہے۔ بھائی جڑا نبی دے بعد دوسرا امت دا پہلا تے ہوئی ہویا نا۔ پتہ لگیا سنیا دا عقیدہ ٹھیک ہے کہ امت وچ جڑا نبیوں تو بعد جدا مقام ہے افضل البشر بعد الانبیاء افضل الخلق بعد الانبیاء ابو بکر صدیق ہے۔ نبیاں تو بعد جدا پہلا نمبر ہے ابو بکر صدیق۔ اے جڑا کہندے نے دما دم مست کلندر تے علی دا پہلا نمبر نہیں علی دا چوتھا نمبر ہے صدیق دا پہلا نمبر ہے۔ ایک قرآن دا فیصلہ ہے، ایک قرآن دا فیصلہ ہے۔ گرامی قدر حضرات ادھے تے بحث کریے بڑا وقت درکار ہے چونکہ میں رتا ٹبا پہنچنا اتو بار بار فون دوست دس رہے نے کہ آ رہے نے کہ انہاں کو کوئی نات خانی بچیا وہ کہندے نے جلدی آ جاؤ بس تے یہ فرمائشاں میں نے دوستہ بڑیاں کی تھی ابھی سنایا میرے سارا کچھ توڑا جیب چھپا کے نال لے چلے تے اگلی باری آئے تے میں انشاءاللہ توڑیاں ساریاں فرمائشاں بھی پوریاں کر دے مانگا انہاں دا پروگرام خراب ہو جانا جی میں تے پہنچنا۔ اللہ تعالیٰ ساڑی سارے دی حاضری قبول فرمائے آمین و آخر